اللہ تعالیٰ نے مینوں تو تانوں موقع دیتا ہے ذکر یاد خدا و یاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اے ہن ذکر کرنا ہے ایک دفعہ پوری توجہ نال گوڈے تھلے کر کے دوزانو ہو کے بہ کے باواز بلند 2-3 دفعہ عقیدت نال باواز بلند اچھی آواز نال صلاۃ و سلام پڑھو. الصلاۃ والسلام وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین وعلی آلک و صحابک یا رحمت للعالمین. اللہ کریم نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اے محبوب تسی اعلان کر دیو، تسی فرما دیو، تسی کہہ دیو کہ اگر اللہ دی محبت دے دعوے دار ہو تو پھر میرے رسول دی اتباع کرو. اتباع رسول وچ آ جاؤ. جدو تسی میرے محبوب دی اتباع کرو گے یحببکم اللہ، میں تو انو اپنا محبوب بنا لواں گا. حضرات مکہ المکرمہ دے اندر حضور دے خلاف بڑیاں بڑیاں سازشاں کرن والے کافر انہاں دیاں سازشاں عروج تے، لیکن جدو حضور پاک نے انہاں دے عبادت خانیاں چ جانا تاکہ میں انہاں دی اصلاح کراں. اے بتاں دی پوجا کر دے نے، بتاں نو الہ من دے نے، رب من دے نے. حضور نے جا کے انہاں نو کہنا ہوئے انہاں دی پوجا نہ کرو، انہاں دی عبادت نہ کرو، عبادت کرو اس وحدہ لا شریک دی جڑا اول بھی ہے، آخر بھی ہے، ظاہر بھی ہے تے باطن بھی ہے، جدی شان ہے وے انکا علا کل شیء قدیر، ہر چاند دے قادر ہے. او دی عبادت کرو، او دی تو علاوہ کسی نو سجدہ روا نہیں. اگو کافرہ نے پتہ کی کہنا، انہاں کہنا اے محمد صلی اللہ علیہ وسلم الہ تے ساڈے اے ہی نہیں جنہ دی اسی پوجا پہ کرنے ہیں، جنہ دی عبادت کر رہے ہیں، لیکن اسی تیرے خدا نو بھی مننے ہیں. اے جدو گل کی تھی نا کافرہ نے، اللہ نے قرآن نازل کیتا. جے سارے رل کے اچھی سبحان اللہ پڑھو تو پھر میں تو انہوں قرآن سناواں. نہیں بیٹا اچھے بچے ایک دفعہ بس سبحان اللہ، لمبا نہیں آگے کرنا، ٹھیک ہے؟ سبحان اللہ. اچھے بچے سنو ذرا اللہ دا قرآن. رب عالم نے قرآن اندر اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اے سونیا انہاں نو کہہ دیو انج دا منیا مینوں قبول نہیں، نالے رب رب کر رہے ہو، نالے رحم رحم کر رہے ہو. اے محبوب انہاں نو آکھو میرے رسول دی اتباع کرو. کائنات دی لوکو رب عالم نے فرمایا ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. انہاں نو آکھو میں رسول دی اتباع کر لو. جدو تسی رسول دی اتباع کرو گے اللہ تانوں اپنی قربت عطا کرے گا، اپنا محبوب بنا لے گا. اللہ فرماندا ہے اے لجپالا انہاں نو کہہ دے مینوں انج دا منیا قبول نہیں، نالے تسی مورتیاں نو منی جاؤ، تسی مٹی دیاں مورتیاں نو منی جاؤ، مٹی دے بنا بنا کے بت انہاں نو منی جاؤ، تے نالے آکھو اسی تیرے خدا نو بھی مننے ہاں، مینوں انج دا منیا قبول نہیں. اے مولا تینوں کنج دا منیا قبول ہے. فرمایا اوہ لوگو سن لا
مینوں اودا منیا قبول ہے جیڑا پہلا میرے یار نو من لوے گا، جیڑا میرا رسول منے گا مینوں صرف اودا منیا قبول ہے، جی دی گردن وچ میرے یار دی غلامی دا پٹا آ جائے گا، میرے رسول دی غلامی دا پٹا آ جائے گا، مینوں صرف اودا منیا قبول ہے جنوں مل جائے قربت سونے دی، او رب دے قریب ہو جاندا ہے، جنوں مل جائے قربت سونے دی، او رب دے قریب ہو جاندا ہے، جڑا ہووے دور محمد تو او رب تو بھی دور ہو جاندا ہے۔ شہزاد بہت اچھا ہے، یہ صرف شور کٹاؤ، والیوم تھوڑا جا بریک کر چھوڑو، آواز موٹا ہے نا، انہوں بریک کر پھر ٹھیک ہو جائے گا۔ جنوں مل جائے قربت سونے دی، جنوں مل جائے قربت سونے دی، او رب دے قریب ہو جاندا ہے، جڑا ہووے دور محمد تو او رب تو بھی دور ہو جاندا ہے۔ حضرات جنہ جنہ نو قربت ملی ہے، جنہ جنہ نو سرکار دی غلامی دی نسبت حاصل ہو گئی ہے، انہاں نو شانہ مل گئیاں، عزتاں مل گئیاں، عظمتاں مل گئیاں، مقام مل گیا۔ اوہ لوگوں آج اگر تسی بھی عزت لینا چاہتے ہو، عظمت حاصل کرنا چاہتے ہو، مقام تے مرتبے حاصل کرنا چاہتے ہو، پھر اپنا تعلق حضور دی ذات نال جوڑ لو، اپنا تعلق حضور نال پکا کر لو۔ اللہ دا قرآن کی اعلان کر رہی ہے، رب عالم نے قرآن میں ارشاد فرمایا ہے، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، میرے نبی دی زندگی ایک بہترین نمونہ ہے، اسوہ حسن ہے۔ اگر تسی اپنی زندگیاں نو چار چاند لگانا چاہتے ہو تو پھر انج زندگی گزارو جی میں میرے رسول نے زندگی گزاری ہے۔ اگر تسی میرے رسول دی زندگی دی طرح زندگی گزارو گئی تو میں تواڈے تے نالے رحمتاں کراں گا، نالے غلامی دی وجہ تو میں تانوں اپنا محبوب بنا لواں گا۔ شرط ہے حضور دی غلامی پکی ہوئے، پکی غلامی۔ اے پکی غلامی وچ ایک دو گل میں تہاڈے نال صرف کرن لگا، اے نہیں کہ غلامی دا دعویٰ کرے بندہ تے جاندا ہوئے مسجد ال تے رستے وچ کسی اور دھیانے لگ جائے، او پھر نیت وچ تھوڑی جی دراڑ پیدا ہو جائے تے نیت مکمل نہیں ہوندی۔ نیت کر کے جدو بندہ ٹرے نا کہ میں انہوں غلام ہاں تے غلام کدی سر نہیں چک دے، پھر آقا محبوب دی بارگاہ چ ہمیشہ حکم دی تکمیل وچ زندگیاں بسر کر دے نے۔ تے جے انہاں دیاں زندگیاں غلامی چ صحیح بسر ہو جان تے جنہاں دیاں ہوئیاں نا انہاں دے نام ویکھو اج کڈے چمکے، جے کسے نو کوئی داتا علی حجویری کہہ رہا ہے، کسے نو کوئی کرما والی سرکار کہہ رہا ہے، کسے نو کوئی حضرت شیر ربانی مان رہا ہے، کسے نو کوئی مہر علی کہہ رہا ہے، کوئی جماعت علی تے کوئی جولے لال سگید شہباز قلندر، حافظ محمد عثمان مروندی تے کدے پیران دا پیر سید عبدالقادر جیلانی دا نا چمک رہا ہے۔ جنگی احد پڑھو ذرا، یہ واحد جنگ ہے جی اندر مسلمانوں دے پیر اکھڑے تے بھگدڑ مچ گئی۔ تے جدو بھگدڑ مچی تے منافقاں رولا پایا، کی رولا پیا؟ حضور شہید ہو گئے نے، حضور شہید ہو گئے نے۔ انہاں جدو رولا پایا نا تے صحابہ دے کناں وچ جدو آواز پئی تے صحابہ دیاں چیخاں نکل گئیاں۔ توجہ ہے؟ چیخاں۔ حضرت علی پاک شیر خدا مشکل کشا
آندھے نے میں تلوار چلا رہا سا دشمن دی گردن اڑا رہا سا یکدم جدو میرے کان چ آواز پئی حضور شہید ہو گئے نے آندھے نے میرے ہاتھوں تلوار رک گئی تے میں کہ میں ان زندگی نو کی کرنا ہے تے کی جنگ کر کے کرنی ہے جدو حضور ہی نہیں رہے آندھے نے میں پیچھے پرتیا ہجوم دے وچوں دی لنگ کے جدو میں اگاں ودیا نا تے اگے ویکھیا سرکار بالکل صحیح سلامت کھڑے نے تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضور دے سامنے حضور دی حفاظت واسطے سیسا پگھلائی ہوئی دیوار دی طرح مضبوط چٹان دی طرح حضرت صدیق اکبر کھڑے نے تے میں کہ ستی خیرہ نے صدیق تو وڈا میں بہادر نہیں ویکھیا جنہیں حضور دی حفاظت کی تھی ہوئی ہے اللہ یا غوث اعظم حضرات توجہ ہوئے بڑی قابل غور اے درویش تالیاں تولیاں ماردہ پیا تسی اے دے کام چ مست نہ ہو اے اپنے حال چ مست ہے انہوں نے پیدا کیتا ہے پتہ نہیں کدے لئی کیتا ہے کوئی کام ہوئے گا کوئی کام ہوئے گا انہوں کنوں اللہ نو ہن میں اگلی گل تہاڈے نال بعد چ کراں گا اے دے اوتے ایک گل نہ کر لئیے جے تساں لطف لینا تے تے گل کر لینے ہیں فقیر لگا جاندہ سی پیا فقیر لگا جا رہا سی تے بارش دا موسم چکڑ ہویا سی او دا پیر چکڑ دے وچ پیا تے جدوں نے چکیا نا تے کولوں دو منڈے پہ لنگ دے سن فقیر دی جتی نال چکڑ سی او جتی نال چکڑ اٹھیا او کول منڈے جڑے لنگ دے سن پہ ایک تے پہ گیا فقیر باہر نکلیا دوجے منڈے نے فقیر نو تھپڑ مار دیتا ہے بابا میرے یار دے سارے کپڑے پر چھڑے نہیں میرے یار دے سارے کپڑے بھر دیتے نہیں فقیر چپ رہا چنڈ کھا گیا دے کھلا کھا کے تے اگے گیا آگے کہ حلوائی دی دکان کھلی سی او حلوائی کہنے لگا بابا اور آپ بڑی بارش ہون رہی ہے سردی دا موسم اندر بے تینوں دودھ جلیبیاں نہ پیائیے تسی میرے حلوے کو چھڑو پر بیٹھا کوئی گل نہیں یہ باہر بے کوئی بندہ ہے یہ کوئی انتظامیہ دا بندہ ہے کور کر چھڑے تاکہ خرابی پیدا نہ ہوئے اچھا توجہ ہوئے سارے بچے تواڈے پنڈ دے نے باہر بولن دے شاباش تواڈے شاباش تواڈے ہر کام دی تانوں شاباش دیاں گا میں انشاءاللہ نہیں جم چھڑے کہ جلسے تو وادو ہو کے باہر پہ پھر دے انج تے جمنے سارے جڑے جلسے دے وچ بیٹھ کے سن دے انج تے نہیں سی نا باہر ہونا چاہیے اچھا توجہ ہو گئی او فقیر اندر ٹر گیا دودھ جلیبیاں حلوائی نے دیتیاں حلوائی نے دودھ جلیبیاں دیتیاں تھوڑی دیر تو بعد جلیبیاں وچ گئیاں نا گل فقیر پین لگا تو اکھا چانسو آ گئے رک گیا واہ مالکا کدلے تھپڑ پوانا ہے کدلے دودھ جلیبیاں پیا کھوانا ہے اینی دیر نو جدے تے چھٹاں پہیاں سننا او دوڑدا ہویا دکان دے اگے آیا تو حلوائی نو آندا ایتھے کوئی فقیر نہیں ہو لنگیا انہوں نے کہا اندر بیٹھا اندر آ گیا آگے دے پیران دے ڈگ پیا او بڑھا کہنا بابا میرے تے چھٹاں پہیاں سن میرے یار نو غصہ آیا ہے انہیں تینوں تھپڑ ماریا ہے اسی ٹور دے جانے سا پہ اگے انہوں ٹھڈا لگا ہے او ڈگ گئے سر تے چوٹ لگی ہے تھے تے مر گیا ہے بابا معاف کر دیں میرے یار نو غصہ آیا سی انہیں تینوں ماریا ہے معاف کر دیں بابا معاف کر دیں فقیرہ معاف کر دیں فقیر آندہ ہے چپ کر جا تیرے تے چھٹا پئیاں تیرے یار نو غصہ آیا انہیں منو ماریا اوے تیرے یار نے منو ماریا ہے میرے مالک نے او دی جان لی لئی ہے اور یار یاراں دے بدلے پہ لئی دے نے میری تیری دے گل ہی کوئی نہیں
اس لیے نہ فقیراں نال پیار کریا کرو. ہن میرے لفظاں وال توجہ دیو ذرا. میں عرض کر رہا کائنات دے لوکو جنگ احد دے اندر حضور علیہ السلام نے متعلق جدھر رولا پہ گیا حضور شہید ہو گئے نے تو صحابہ دیا چیخاں نکلیاں مدینے دے گلی بازاراں تک گئیاں. مخدومہ کائنات سیدہ کائنات جناب سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نجرہ صدیقہ عتیقہ نور نظر مصطفیٰ جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نے بھی خبر مل چکی ہے. حضور دی شہادت کی خبر جا پہنچی. زہرا پاک غم زدہ ہو گئیاں. تطہیر والی چادر اوڑی میدان کارزار والا ہون لگیاں. رستے چ سہیلیاں عورتاں مدینے دیاں نال چل پیاں. درمیان وچ مخدومہ کائنات اے لوکو جنہیں مدینے دی وادی چ باہر نکلیاں. ایک غلامہ بی بی کہن لگی یا سیدہ زہرا پاک مینوں اجازت دیو میں میدان کارزار وچ جانی ہاں حضور دی خبر لے کے آنی ہاں آ کے تواڈے تے ظاہر کرنی ہاں. میں تانوں دسنی ہاں حضور دی کفیات حضور دی حالت بیان کراں گی. مینوں اجازت دیو میں جانی ہاں. تسی ایتھے رک جاؤ تسی نہ جاؤ. مخدومہ کائنات رک گئیاں. او بی بی میدان کارزار ول گئی. اگے لاشاں دے ڈھیر لگی ہوئے نے. حضرات اپنے پرائے لاشے پہ ہوئے نے. حضرات گرامی ایک صحابی نے اس بی بی رو پہچان لیا. پہچان کے کیا کیا اے بی بی رک جا تیرا جوان بیٹا شہید ہو گیا. اے تیرے پتر دا لاشا پہ آئی. اے بی بی تیرا پتر شہید ہو گیا. او بی بی اپنے پتر دے لاشے کو کھلو کے آسمانہ وال منہ کر کے کیا دیئے اے مولا جی میں تیری رضا ہے پر لوگو دسو میرے نبی دا کی حال ہے. میری سرکار دا کی حال ہے. نیت کی لے کے ٹوریے حضور دی خبر لے آنی ہے. راج کون مریا لبے پتر بیٹا. تسی میں جنہیں سیانے بندے بیٹھے ہو تسی میں دسو پتر مریا ہوئے ماما چھاڑ کے کسی اور پاسے پھین دیا. ماں دے پتر دا ٹھڈا لگنا برداشت نہیں کر دی پر جس ماں دے سامنے پتر دا وجود لاشے دی شکل وچ پیا ہوئے اس ماں دا درد میں کی بیان کرا. پتر دا لاشا سامنے میں ویک کی آندی ہے مولا جی میں تیری رضا ہے پر لوگوں دسو میرے نبی دا کی حال ہے میری سرکار دا کی حال ہے میرے حضور دا کی حال ہے. کائنات مسلمانوں انہیں پتر دا لاشا چھڑیا اگے نکل گئی. کدی لاشا دے ہتوں گزر دیئے کدی سائدہ دو گزر دیئے. حضور دے نا دیا دعائیاں دے رہی ہے. اے لوگوں دسو سرکار کتھے نہیں حضور کتھے نہیں رحمت عالم کتھے نہیں. میں پاک بی بی نال وعدہ کر کے آئی ہاں حضور دی خبر لے کے آنی ہاں آ کے تانوں دسنی ہاں. مینوں دسا سرکار کتھے نہیں. دعائیاں دے رہی ہے. ایک اور صحابی نے پہچان لیا. انہیں کہا بی بی رک جا تیرا جوان برا شہید ہو گیا. اے تیرے برا دا لاشا پیا ہے ازے پتر دا غم نہیں بھولیا اتو برا دا لاشا بھی سامنے پیا ہے. اپنے برا دے لاشے کو کھلو کے آسمانہ وال منہ کر کے آندی ہے اے مولا جی میں تیری رضا ہے من لیا پر لوگوں دسو میری سرکار دا کی حال ہے. حضور کتھے سرکار کتھے ایک 5-7 دن پہلا میرا بتیجا فوت ہو گیا. اسی او دے گھر جنازے دی چار پائی چکن گئے نا میت
اور جدو چکن لگے تو بچیاں نے نا 4 روپے دا پایا پکڑ لیا رون لگ پئیاں اندیاں نے ساڈا ویر نہ لے کے جائے جدو پینا دے ویر دنیا تو چلے جان اوے لوگوں پینا کملیاں ہو جاندیاں نے دیواراں نال ٹکرا مار دیاں نے اے مالکا میرا ویر لے لیا لیکن اے تے اللہ دی رضا ہوندی ہے جنوں جدوں چاہے بلا لوے مالک دی مرضی ہے ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون پیدا کرن والا بھی اللہ زندگیاں دین والا بھی اللہ لوٹ کے کدے ول جانا ہے اللہ والی جانا ہے کائنات دے مسلمانوں آئے بھی اللہ والوں رہنا بھی اللہ وال تے جانا بھی حضرات پرا دے لاشے کل کھلو کے آسمانہ وال منہ کر کے اندی ہے مولا جی میں تیری رضا پر دسو میری سرکار دا کی حال ہے لوگوں اگاں نکل گئی لاشاں دے ڈیر لگی ہوئے نہیں کدی سائٹاں تو گزر دی ہے کدی اتوں دی گزر دی ہے اچھی اچھی کہہ رہی ہے حضور کتے نے سرکار کتے نہیں ایک اور آواز آ گئی اٹھاؤ ذرا میں جنگ احد سے بیان کر رہی ہوں پڑھو ذرا تاریخ احد اٹھاؤ سیرت دیاں کتاباں ایک اور آواز پہ گئی اے بی بی رک جا تو بیوہ ہو گئی اے بی بی تیرا شوہر شہید ہو گیا ہے اے تیرے شوہر دا لاشا پہ آئی حضرات اپنے شوہر دے لاشے کل کھلو گئی آسمانہ وال منہ کر کے آندی ہے اے مولا جی میں تیری رضا ہے پر لوگوں دسو میرے نبی دا کی حال ہے حفیظ جلندری شاعر اسلام ہوئے نے انہاں بڑے کمال دی ترجمانی کی تھی ہے انہیں آکھی ہے نہ بیٹے کہا نہ بائی کہا نہ شوہری کہا خیال آیا نہ بیٹے کہا نہ بائی کہا نہ شوہری کہا خیال آیا ارے کیسے ہیں رسول اللہ زباں پہ یہ نام آیا ارے کیسے ہیں رسول اللہ زباں پہ یہ نام آیا پتر دی پرواہ نہیں پرا دی پرواہ نہیں شوہر دی پرواہ نہیں جدوں گل جو حضور دی ہے تے پھر پرواہ بھی حضور دی ہونی چاہیے حضرات پتر دا لاشا پیا پرا دا لاشا پیا آئی شوہر دا لاشا پیا آئی چھوڑ کے اگاں بدی جا رہی ہے حضرات جدو اگے گئی حضور دے نادیاں دہائیاں دے دیا آدھی امینو سامنے سرکار نظر آئی تے بی بی نالیوں تے کھلو گئی تے کھلو کے پتہ کی آندھی ہے الحمدللہ الحمدللہ اے مولا تیرا شکر ہے میری سرکار بالکل سلامت نہیں حضور دا وجود مقدس سلامت الحمدللہ نالے حضور نو ویکھی جا رہی ہے نالے اللہ دا شکر ادا کری جا رہی ہے حضور دا نالے دیدار کری جا رہی ہے حضرت سلطان العارفین سلطان باہو رحمت الرحمان بڑے کمال دی ترجمانی کی تھی اے تن میرا اے چشی ماں ہووے تو میں مرشد ویخنا رہ جا لولو دے مڈ لکھی چشمے ایک کھولا ایک جا اتنا ڈٹیا
صبر نیا وے اور کدے ول بھجا مرشد دا دیداری ہے با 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 مینوں لکھ کروڑا جا حضرات مدینہ شریف دی وادی چوں سیدہ مخدومہ کائنات دے نال غلامہ آئی آندی ہے تسی نہ جاؤ میں جانی ہاں حضور دی خبر لے کے آنی ہاں راج پتر بھی مریا لبے ہے اسے میدان وچ شوہر بھی مریا لبے ہے بھرا بھی مریا لبے ہے کھلوتی نہیں رکی نہیں تے حضور نو لب بھی لیا ہے پھر بھی لب کے تے اوتھے نہیں کھلوتی میں ہن شوہر دے لاشے کول ذرا رو لواں بھرا دے لاشے کول بہ لواں پتر دے لاشے نو چوم لواں نہیں واپس آئی ہے پتہ کیوں وعدہ ویکھو کدے نال کر کے آئی ہے نبیاں دے سلطان دی بیٹی نا مخدومہ کائنات نا انج دی نیت انج دے ارادے تے قلبی تعلق حضور نال مضبوط ہوئے ایمان کچا نہیں ہوندا دن بدن پروان ہی چڑھدا ہے انو ایمان کامل آندے نہیں انو قلبی تعلق آندے نہیں علامہ میاں اصغر صاحب میرے نالوں بہتر بیان کر دینے علماء سارے میرے نالوں بہتر بیان کر دینے جدا اندر دل دا تعلق حضور نال نہیں نا وہ مومن نہیں تے جدا دل دا تعلق حضور نال پکا ہے اصل مومن ہی اووے عاشقان دے سلطان العارفین حضرت سلطان باہو رحمت الرحمان نے بڑے کمال دی ترجمانی کی تھی آدھے نے ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت ایک ہوئی منگنی مہانی شرما ونیش کو دل نو غیرت ہوئی پر جسم ذلو عشق پچاوے ایمان نو خبر نہ کہائی میرا عشقی سلامت رکھی یا حضرت باہو میں دیا ایمانو دہائی حضور پاک دے چچا سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کائنات دی اللہ کو ایسے جنگ دے اندر حضرت امیر حمزہ دی شہادت ہوئی تو جدو آپ شہید ہوئے او ہندہ پتہ کی آنکھی آندھی ہے آندھی امیر حمزہ دے ہن کان لا لو شہید ہوئے نے لاشا پہ آندھی کان کٹو ہائے کان کٹ دیتے گئے آندھی ناک کٹو کٹ دیتا گیا آندھی اکھا کٹو کٹ دیتیاں گیا پھر آندھی سینہ چاک کرو کلیجہ کٹو بار حضرت امیر حمزہ آپ دوتے اتنا ظلم و ستم شہادت و بعد حضرت علی نے جدو جا کے سرکار نو دسیا نا تے جدو جنگ دا معاملہ سلسلہ سمیٹ کرتا تے سرکار آندھنے علی مینو میرے چچا امیر حمزہ کو لے چلو سرکار جی دعائے نا حضرت امیر حمزہ کو میری سرکار نے جدو حضرت امیر حمزہ دی حالت دیکھی میری سرکار دی اکھاں نم ہو گئی
تو میری سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ میری وفا وچ میری محبت وچ خدا دی یاد وچ او دی توحید پیچھے اج امیر حمزہ دی شہادت ہو گئی ہے امیر حمزہ دی شہادت ہو گئی ہے قیامت والے دن رب پوچھے گا امیر حمزہ دی شہادت دا گواہ کون میں آکھاں گا اے مولا امیر حمزہ دی شہادت دی گواہی اج تیرا نبی محمد دے گا صلی اللہ علیہ وسلم حضور تے صحابہ نال محو گفتگو نے حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی پپھی جانا آگئی حضور دی نظر پہ گئی تو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابی نو حکم دیتا صفیہ آ رہی ہیں پپھی آ رہی ہے انہوں گھر لے جاؤ مدینے چھاڑ آؤ انہوں اتھے نہ لے کے آئے جے پتہ کیوں امیر حمزہ ادھا پرا ہے ان پہن آ رہی ہے پرا دے لاشے تے پہن نو پتہ کہ میرے پرا دا لاشا پہ ہے اے جدو کسے دے تھے تو سامی تے تکیا ہی ہونا ہے پرا ٹور جان دے جدو پہنا ہوں دی ہے نا میرے بس دی بات نہیں میں اس درد نو بیان کر سکا میرے نبی نے فرمایا حضرت صفیہ نو مدینے لے جاؤ ایدے کلو پرا دا لاشا نہیں ویکھیا جانا چہرے دے ازائی ہوتے کوئی نہیں نک کوئی نہیں کان کوئی نہیں اکھاں کوئی نہیں ہونٹ کوئی نہیں سینہ کھلے ہے ایدے کلو پرا دا لاشا نہیں ویکھیا جانا تو جناب صفیہ دی محبت ویکھو قلبی تعلق سرکار نال ویکھو ایمان کامل جناب صفیہ دا ویکھو نیت حضرت صفیہ دی ویکھو حضور دے لفظ سن لے اے دے کلو پرا دا لاشا نہیں ویکھیا جانا انہوں لے جاؤ حضرت صفیہ اچھی ساری بول کی آندیاں نہیں اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم یا رسول اللہ میں پرا دے لاشے دے ماتم کرن نہیں آ رہی بلکہ میں دے تو انو مبارک باتیں آ رہی ہیں مبارک ہو دے میرے پرا دی شہادت نو اللہ تی اللہ دے رسول نے قبول فرما لیا ہے کدی تساں بھی سوچی جائے کہ ساڑھے بچوں کو دیندار بن جائے کوئی قرآن دا حافظ بن جائے تو کوئی قاری بن جائے تو کوئی عالم دین بن جائے تو ازیں بھی مبارک بادیاں دئیے کہ ساڑھا پتر دیندار بن گیا پتیجہ تے دو طرح تے پوترہ دیندار بن گیا آج دین دی خدمت کر رہے سی تے انہوں گولی لگی ہے تے شہید ہو گیا تے مبارکہ دئیے کہ ساڑھا پتر اسلام دے نا تو شہادت حاصل کر حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ آندیاں نے حضور میں رون واسطے نہیں آ رہی ماتم کرن نہیں آ رہی اجازت دیو میں قریب آ جاواں حضور نے فرمایا آ جا جدو حضرت صفیہ قریب آیا قریب آ کے آندیاں نے اے امیر حمزہ ویخ تیری بہن آئی ہے حضرت صفیہ تے نہ رویاں اکھا جو آنسو بھی نہ کڈے کیونکہ حضور نال وعدہ کر لیا سرکار نال وعدہ کر لیا اکھاں جانسو تے نہ آئے آپ نہ رویاں لیکن جڑی دردناک گفتگو کی تھی ہر صحابی رو رہا ہے حضرت امیر حمزہ دی بہن حضرت صفیہ حضور دی پپھی جان پتہ کیا دیا نہیں امیر حمزہ میں تیرے کو لائیاں تینوں مبارک باتیں رائیاں کہ تیری شہادت نو اللہ تے اللہ دے رسول نے پسند کر لیا تے منوں بھی مبارک دے میں ایک شہید دی
بہن بن گئی قیامت والے دن میں بھی اس صف چ کھلواں گی جس صف وچ شہیداں دیاں بہناں تے ماواں کھڑیاں ہون گیاں. حق فرید یا اے میرے دوستو اے میرے بھائیو اچھے لوگ تسی جنہ جانا سی چلے گئے انہاں واسطے بھی میں دعا گواں کہ یا اللہ جڑا بہ کے مجبوری نو ٹر گیا ہے کسے وجہ تو بھی ٹر گیا ہے انہوں بھی خالی نہ موڑی او دی چولی بھی اپنی رحمت نال بھرپور فرمائی تے جڑے ہون تک بیٹھے نے انہاں دیاں چولیاں بھی اپنی رحمت نال بھرپور فرمائی. اسلام نو سمجھو اے اسلام ایویں پروان نہیں چڑھ گیا اے دے واسطے بڑیاں قربانیاں دتیاں نے نبی کریم دے غلاماں نے بڑیاں قربانیاں دتیاں نے اج اے جڑیاں اسلام دیاں بہاراں میں تے تسی حاصل کر رہے ہیں نا اے دے واسطے اصحاب نے قربانیاں دتیاں نے اولاد نے قربانیاں دتیاں نے ماما نے اپنے پتر قربان کیتے نے شوہر قربان کیتے نے برا قربان کیتے نے. اس تو وڈی کیڑی میں تانوں گل سناواں کہ ہزاراں دا لشکر ہوے تے صرف 72 تن وچ کھلوتے ہون کادے واسطے کہ قرآن محفوظ رہے محمد دا اسلام محفوظ رہے صلی اللہ علیہ وسلم. صحابہ دے اولاد دا کوئی نظریہ سی اے دیتے سہارے رشتے چھوڑی اساں ایک تیرے نال رشتہ جوڑ لیا اے دیتے سہارے رشتے چھوڑی اساں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے دیتے سہارے رشتے چھوڑی اساں ایک تیرے نال رشتہ جوڑ لیا اے باقی سارے رشتے اے فانی نے آقا تیرا رشتہ کوئی جہانی ہے باقی سارے رشتے فانی نے آقا تیرا رشتہ کوئی جہانی ہے. یہی رشتہ ہے میرا تے تہاڈا کیڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ کیڑا رشتہ ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. بس اے دعا منگیا کرو کہ جدو موت آوے ایمان دی حالت وچ آوے. اے چند دنہ دی زندگی جے عارضی اے پچھلے سال تسی کرونے دی وجہ تو محفل نہیں کرائی ادو پچھلے سال تے کرائی سی نا کنے بندے ادو تو لے کے ہن تک ٹر گئے ہے جے وچ بیٹھے ٹر گئے انہاں آ جانا ہے جڑے ہتھی دفنا آئے ہو کوئی اٹھ کے آیا جے انہاں نے آنا ہے ایتھے کہ اساں جانا ہے اوتھے اساں جانا ہے تو پھر زندگی اسلام نال وفا کر کے گزارو تاکہ قبر وچ اندھیرا نہ رہے اسلام دی وجہ تو روشنی رہے. میاں صاحب نے بڑے کمال دی گل کر کے سمجھائی ہے فرمایا سکھ رخ ہرے نہیں ہاں دے اینا ہریاں بھی سکی جانا مرے بندے گھر نہیں آؤندے اینا جیندیاں بھی مر جانا. اس واسطے دین نو سمجھو دین دنیا نو دنیا دے حساب نال چلاؤ لیکن اپنے آپ نو دین دے مطابق چلاؤ پھر تہاڈی زندگی پھر بہتری. آخری گل کر رہے ہیں بس توجہ دے آج اے تسی پنڈاں دے لوگ ہو سیانے لوگ ہو شہراں وچ پریا پنچایت پوے نا
ایک پارٹی نہ ملے تو دوجے پاسوں گولی بھی چل جاندی ہے تو بڑی جلدی چل جاندی ہے پنڈاں وچ پھر کوئی بڑی دید لحاظ ہوندی ہے ایک دوسرے دے منہ بڑے ماردے نے پھر بھی بندے کچھ نہ کچھ خیال کر جاندے نے پنڈاں دے تساں میاں رکھیاں ہون گیاں بھینساں رکھیاں ہون گیاں ڈنگر رکھے نے کئیاں بندیاں خالی کتا ہی رکھے ہے بوئے تے گل سمجھان لگا صرف مالک آوے نا مالک تے ڈنگراں نو پتہ لگ جاندا ہے ہزے مالک بولیا نہیں او دے قدماں دی آہٹ تو پتہ لگ گیا ہے مالک آ گیا ہے اور میری گل کو سمجھ رہے ہو قدماں دی آہٹ تو جانور سمجھ گئے نے میرا مالک آ گیا ہے کتا ہے نا کتا مالک آوے نا تو مالک دے کے پیچھے پھیریاں پاندا ہے تے ایک دفعہ مالک آوے نا ہٹ وہ ہٹ جاندا ہے ایک آواز اتے مان جاندا ہے کہ میرے مالک نے مینوں آکھیا ساڈے نالوں تے کتے بازی لے گئے جنہ اپنے مالک دی پہچان کر لئی اسی اپنے مالک دی پہچان ہی نہیں کر سکے اج تک اپنے خالق دی پہچان ہی نہیں کر سکئی اے لوگوں جانور بازی لے گئی اے کتے بازی لے گئی اسی اپنے مالک دی پہچان ہی نہیں کر سکئی 5 ٹائم منو تے تینوں مالک دے کرو آواز آؤندی ہے اللہ اکبر اللہ اکبر کدی کیتی توجہ کدی پیا دھیان ہے تہاڈی مسجد 2 3 4 5 نمازی ہون گے 10 ہو جان گے اے فرض نہیں تے انہیں بیٹھے ہیں تے جڑی فرض ہے اس واسطے تھوڑی جی توجہ کرو جانور نمبر لے گئے اپنے مالک دی آواز اتے ہی انہاں کیا جو مالک نے کہہ دیتا ہی او دیتے ہی عمل کرنا ہے اوے لوگوں تیرا تے میرا مالک و پروردگار ہے او کہہ رہی ہے آجو میری طرف تواڈے گناہ زیادہ نہیں میری رحمت زیادہ ہے ایک دفعہ منو رحمان کہو رحیم کہو کریم کہہ کے اے میری یہاں صفتاں بیان کرو تے صحیح جے میں تواڈے سارے پچھلے گناہ معاف نہ کر دیاں تے تہاں آکھیا جائے ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں ہم تو مائل بکرم ہیں کوئی سائل کوئی آئے تے صحیح کوئی مننے تے صحیح کوئی منو رحمان رحیم کریم کہہ کے میریاں شانہ قدرتاں حلیمیاں بیان کر کے ویکھے تے صحیح جے میں دے واسطے رحمت دیا ٹھلا نہ کر دیا تے کہاں آنکھیں نماز پڑھو ماں باپ دی تابعداری کرو بہن بھراواں دا حق نہ کھاؤ اج دی تقریر تانوں اس واسطے انج دی سنائی ہے کہ تہاڈی اج صحیح اصلاح ہوے تے تسی دین دی طرف مائل ہوو اصل تقریر اے وے جڑی میں تانوں کیتی ہے میں ٹھیک کہہ رہا غلط کہہ رہا اسلام دا درد اندر پیدا کرو نبی کریم دی محبت اندر پیدا کرو دنیا چند روزہ جے اینا مال کماندے ہو اینا مال کماندے ہو جدو بندہ مر جاندہ ہے تو پتر جڑے نا وہ پیو دے جائیداد دا وارث ہو جاندہ ہے تو جائیداد دا جدو وارث ہوندہ ہے نا توجہ دے آج لفظاں وال جنازہ پڑھن چلے ہیں لکھا روپیہ کروڑا روپیہ ابا دے گیا ہے تو مگر ہاتھ بن کے نا جی امام دے مگر کھلوتا ہے میں بڑے بڑے بندے ویکھے نا اللہ دی قسم جنازہ نہیں ہوندہ انہوں نے ابا کروڑا روپیہ دے گیا ہے تو پیچھے پتر پتہ کی پہ کرنا کہ لوگوں کو پتہ لگے جنازہ پہ پڑھ دا اوندہ ہی نہیں پڑھنا ماں دا سر سو مسلمان اے سوچو رونا لی گل ہے سنا لی نہیں رونا لی گل ہے ٹھیک کہہ رہے کام از کام جڑا تانوں لکھاں کروڑا روپیہ دے گیا ہے انہوں جان لگیا دعا تے دے ہو سکتا ہے تیری دعا نالی اُدھی نجات دا سامان ہو جائے
کل 7-10 دے اتنے چنگے سونے جے کپڑے پا کے پتر آ کے بہ گیا میرے ابے دا ختم ہے، انہیں روپیے دے گیا کپڑے تو انہیں پانے ہی نہیں سونے. کاش کدی تینوں او دے مال دی جنی قدر ہوئی ہے کدی او دے دین دی بھی تینوں قدر ہوئے، جویں او مصلی تے نماز پڑھدا سی ایویں تم بھی نماز پڑھے تے تیرا بھی مل پہ جائے. اللہ تعالیٰ میری تواڈی سب دی حاضری قبول فرمائے. میریاں گلاں دا کوئی غصہ نہ کریا جے، میں تانوں بطور محبت سمجھایا ہے، دف والوں ڈھول والوں. انہاں نوں بطور غصہ نہیں لینا بلکہ انہاں نوں سمجھنا ہے کہ چشتی صاحب جڑی گل کیتی ہے اسلام دے درد وچ کیتی ہے. علامہ میاں محمد اصغر زمان صاحب اے انشاءاللہ صدارتی خطبہ بھی دیں گے تے ثنا خان بھی بیٹھے نے اپنی حاضری دیں گے. ہمالیہ الا البلاغ. ایک بار کہہ دو